الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اسلامی سال دا آخری مہینہ
ذو الحج دے اس مہینے وچ امیر المؤمنین خلیفۃ المسلمین جامع القرآن دوہرے داماد رسول حضرت سیدنا و امامنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی بڑی مظلومانہ شہادت ہوئی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جیڑا دین جیڑی دعوت اور جیڑا اللہ دا آخری پروگرام اور نظام اس دنیا وچ لے کے آئے، اللہ تبارک و تعالی نے اپنے نبی نو او اصحاب عطا فرمائے، او ساتھی اور شاگرد عطا فرمائے، او جانثار اور فداکار عطا فرمائے، کہ 1,26,000 یا کم و بیش انبیاء کرام علیہم الصلاۃ والسلام نو ایسے ساتھی میسر نہ آئے۔ چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، آپ تے اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا، تکمیل نبوت ہو گئی۔ نبی آخری نے، اللہ پاک نے انسانیت دی رہنمائی واسطے جڑی کتاب دتی، وہ کتاب بھی آخری ہے۔ اس کتاب تو بعد آسمان تو کوئی کتاب نازل نہیں ہونی، کائنات دی جد تک بقا ہے، انہاں دی رہنمائی واسطے ایہ کتاب ہے۔
تو اللہ نے اس کتاب دی حفاظت دا ذمہ اپنے ذمے لیا. انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. فرمایا اسی ہی اس ذکر اور قرآن نو نازل کرن والے ہاں. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ تے اس دی حفاظت کرن والے بھی اساں آپ ہاں. اس دی حفاظت امت دے ذمے نہیں لائی، کسے قوم دے ذمے نہیں لائی، ورنہ زمانے دا بوجھ، دوری جتنی نبی کریم صلی اللہ علیہ وسلم تو بعد دوری ہوندی ونجیا، تغیر، تبدل، تحریف، اے ہوندیاں آخر کے ہو گیا، آخر وچ لوگ ہدایت واسطے کتاب تلاش کرے نا، کوئی کتاب سوائے محرف شدہ کتاب دے نہ ملیا جویں پہلیاں کتاباں دے نال ہویا. چونکہ اس کائنات دی بقا تک اللہ نے اس سے کتاب نو نازل فرمایا، تا اس واسطے اس دی حفاظت دا ذمہ بھی اللہ نے خود لے لیا. پھر اس آخری دعوت، اس آخری پیغام دے پہنچامن واسطے، نشر و اشاعت واسطے اللہ تبارک و تعالی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم جیڑی جماعت دتی، جڑے شاگرد دتے، جڑے جانثار دتے، جڑے صحابہ دتے، جڑے تلامذہ دتے، او بھی اے ہو جائے عطا فرمائے کہ اللہ نے اے ہو جائے شاگرد اور صحابی کسے نبی نو نہیں عطا کیتے. عیسیٰ علیہ السلام تو لے کے آدم علیہ السلام تک کسے پیغمبر نو ایسے ساتھی اللہ نے نہیں عطا کیتے جیسے ساتھی اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے. اصحاب پیغمبر نے مکی زندگی وچ اپنے پیغمبر اور اس دین دی خاطر اپنا سب کچھ لٹایا، حتیٰ کہ اس دین دی خاطر صحابہ نے مکے جیسا شہر چھوڑ دیتا، ہجرت کی تھی، اور وہ مدینہ منورہ آئے. اس دور خصوصاً اس سرزمین تے مکہ شہر امراء دا شہر آئی، مدینہ غریباں دا شہر آئی. مدینہ کوئی تبنگر شہر نہیں آیا. انہاں لوگاں دی معیشت دا دار و مدار کھجور تے آئی، زراعت، اور زراعت بھی پھر بارانی، کوئی نہر نہیں، بارانی علاقہ. بارش ہو گئی فصل ہو گئی، بارش نہ ہوئی تو فصل کوئی نہیں. اور مدینے دا نام
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بنجن تو پہلے مدینہ پاک دا نام ہے یسرب. یہ تو آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، اس تو بعد اس دا نام رکھ دتا گیا مدینۃ الرسول، مدینۃ النبی صلی اللہ علیہ وسلم، مدینہ منورہ، مدینہ طابہ، مدینہ طیبہ، تے پھر سارے اس دے نام آ گئے. اور مدینہ منورہ وچ اصحاب پیغمبر دی ایک جماعت راندی آئی جس نو انصار آکھیا ویندا. انہاں دا ادار و مدار معیشت دا اس سے زراعت تے آئی. مدینے دی تجارت تے یہودی قابض ہے، اور کوئی بڑا خاندان یہودیاں دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی دعوت نو قبول کرن والا کوئی نہیں آیا. ہن انصار اتھے راندن، اتو مہاجر پہنچ گئے، دو طبقے بن گئے مدینے چ. انصاری اور مہاجر. انصار تے دو قسم دا بوجھ آیا، ایک اپنا اور دوسرا اپنے مہاجر بھائیاں دا. اور انہاں اپنے مال تے جائیداد وچوں اپنے مہاجر بھائیاں نو حصہ دتا. یہودیاں نے ویکھا انہاں انصاریاں نو اپنی زراعت تو باہر کڈنا شروع کر دیتا، باغات چو بے دخل کرنا شروع کر دیتا، ملازمت تو برخاست کرنا شروع کر دیتا. انہاں دی غرض کے آئی، یہودیاں دی غرض آئی اسی نہ دی اتے معاشی تنگی کرساں، تے جدو معاشی طور تے تنگ ہو سن تو اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ چھوڑ دے سن. اس غرض واسطے انہاں معاشی تنگی کیتی. اگر تسی بھی سیانے تھی وہ نا تو ورلڈ بینک تو سڈے نال بھی انجان کریندا، کدے تو ان کس شکنجے چ کسدا، کدے کس شکنجے چ کسدا. اے یہودیاں دی سازش شروع دن تو چلی آ رہی. لیکن انصار نے اے سارے دکھ جھیلے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ساتھ نہ چھوڑا. مدینہ منورہ وچ مٹھے پانی دا ایک کھوہ آئی، بیر روما، ایک یہودی دے قبضے چائی. اور وہ یہودی مدینے وچ پانی وچیندا آئی، لوگ اس کو قیمتاً خرید کے گیندے. ہن مہاجر بھائی بھی مدینے پہنچ گئے، انصار بھی اتھے، پانی بھی خرید کے پیمنا. ایک دھڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو جمع فرمایا، اور جمع فرما کے فرمیندن میرے یارو تو ہن پتہ کہ مدینے چ مٹھے پانی دا جڑا کھوہ ہے اس دا مالک یہودی ہے، اور یہودی پانی بچیندا. یہ بڑی تکلیف دہ چیز ہے مسلمانوں واسطے. انج کرو چندہ اکٹھا کرو تے او ادھا کھوہ وچیندا، اسی چندہ کر کے تے ادھا کھوہ خرید لیندے ہاں، لہذا تسی سارے تعاون کرو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا اس کمے واسطے اپنا مال لٹیسی تے حصہ پیسی
میں اللہ دا نبی اس نال وعدہ کریندا کہ میں اس نو کل دن قیامت دے اپنے ہتھاں نال جام کوثر پہ ویساں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، ایک مہاجر صحابی اٹھیا تے او مہاجر صحابی آدھا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جے تہاڈا اے وعدہ ہے نا کہ میں اس نو بدلے جام کوثر پہ ویساں، کسے نو آکھن دی ضرورت کوئی نہیں، اے دولت حاضر ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے نظر اٹھا کے دیکھا تو او کھلو کے اعلان کرن والا عثمان ابن عفان آئی رضی اللہ تعالی۔ جس نے اپنی دولت دا اکثر حصہ نبوت تے اور دین تے خرچ کیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان بھائی ایک کھوہ مسلمانوں واسطے وقف کر دے۔ فرمایا جی میں تو وقف کر دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم چونکہ ادھا کھوہ خریدا گیا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھائی ہن اس طرح ترتیب بن گئی، ایک دن مسلمان دا حصہ کھوہ دا، اس جو جتنا پانی نکل سی ایک دن انہاں دا، ایک دن یہودی دا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس دن ساڈا دن ہو سی اس دن مسلمان بھی پانی بھر سکتے تے کافراں نوں بھی مفت دیتا ویسی۔ آپ دے اعلان تو بعد لوگاں اسے داڑے پانی بھرنا شروع کر دیتا، دوسرے دن دا ذخیرہ بھی کر گنن۔ ہاں یہودی مکھیاں مرندہ سارا دن اجدا بندہ پانی بھرن، کوئی نہیں آیا۔ آخر آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کول آ کے آدھا او جی جیڑا ادھا او بھی تسی گھنو چاہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کیڑا مسلمانو اکٹھے تھی وہ تے چندہ جمع کر کے اے ادھا بھی خرید گھنو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا چندہ کرن دی ضرورت کوئی نہیں، ادھا بھی میں خرید کے مسلمانہ دے نام وقف پہ کرے دوں۔ آج اس کا نام ہے بیر عثمان، یہ پہلے بیر روما ہے۔ مسلمانہ واسطے مدینہ منورہ وچ مٹھے پانی دا انتظام جس ہستی نے کیتا وہ ہستی کون ہے؟ چنا گنو اللہ پلے چا گنو۔ مسجد نبوی کچی اٹا نہیں، مٹی دیاں دیواراں، اتے چھت جیڑی مسجد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بنائی، اس دے چھت اتے کھجور دے پتے، اتے مٹی۔ حدیث پاک آندا ایک جڑے می وس پیا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم اندر نماز پہ پڑھ دے ہے، اتنی چھت کچی آئی کہ بارش تو بعد آپ جے جس میں مقدس تے چھت دی مٹی مٹی آئی، کچی جئی مسیت۔ پر ایک گل آکھاں چاہ جی مسیت کچی آئی، اس مسجد دے نمازی بہوں پکے ہیں۔ اج مسیتاں پکیاں تے نمازی مسیتاں روندیاں پیاں ہونیاں، ہائے کیڑا ویلا ہو گیا مسلمان آ کے اتھے سجدے کرے نا، دہائی دین دی مسجد اللہ دی، لیکن اساں بیٹھ کا آباد کریں دیاں
مسیتاں آباد نہ کریں دے، اللہ ساڈا قصور معاف کر دے، اچھی آمین آکھو، تے اللہ سن مسیتاں آباد کرنے والا بنا دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرید ودھ گئے، نمازی ودھ گئے، باہروں لوگ آ کے اسلام قبول کریں دے پین، مدینے چ راون لگ پین، مسجد گھٹ گئی ہے، نمازی ودھ گئے، تے مسجد گھٹ ونجے نمازی ودھ ونجن تے مسجد دی توسیع ہوندی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مسجد دے نال زمین دا ٹکڑا تے پلاٹ ہے، اے لونا تے مسجد شامل کرنا، مسلمانوں اکٹھے تھی ونجو، اپنی اپنی استعداد دے مطابق، طاقت دے مطابق اسے تعاون کرو۔ اور آپ نے فرمایا جیڑا یہ جگہ خرید کے مسجد نو دے سی، میں اللہ دا نبی اس نو جنت دے محل رب کو لو گھن کے دے سا۔ حضرت عثمان کھلو رہے رضی اللہ تعالی عنہ، فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ تساں جنت دے محلاں دا وعدہ کریں دے ہو تو کہیں کو چندہ گھنن دی لوڑ کوئی نہیں، اے پلاٹ دی قیمت عثمان آپ ادا کرے سی۔ ایک دن آپ ممبر تے تشریف فرماون، مسجد نبوی دا ممبر، ممبر رسول ہے جس دے تقدیس دیاں گواہیاں میرا رب دیندا، اس مقدس ممبر تے تشریف فرماون، اور ایک بہت مشکل مرحلہ ہے جس نو قرآن آکھدا جیش العسرہ، تنگی دا بہت مشکل وقت ہے، سفر تقریباً 900 کلومیٹر، ہوائی جہاز دا نہیں، پیدل، سواریاں کوئی نہیں، اتنی پوزیشن نہیں اصحاب پیمبر دی کہ وہ سواریاں مہیا کر گنن، سواریاں کوئی نہیں، کھامن دا مال کوئی نہیں، زیادہ نہ کوئی نہیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اس ممبر تے بہ کے آکھیا جیش اسرا بننا ہے، بڑے دور دا سفر ہے، بڑی مشکلاتن، کیڑا ہے جڑا 100 اٹھاں دا انتظام چکر ہے۔ ترمذی چ روایت موجود ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے زبان مقدس چو نکلا، حضرت عثمان کھلوتے، اللہ دے پیغمبر 100 اٹھ بما ساز و سامان دے میں دے سا۔ پھر آپ نے اعلان کیتا، پھر عثمان کھلو رہے میں دے سا، پھر آپ نے اعلان کیتا، 7 واری آپ نے آکھیا، حضرت عثمان نے 700 اٹھ اٹھائی دیتا، بما سامان دے لدہ ہویا۔ اور ترمذی میں ایک روایت انج بھی آئی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا جدو ضرورت بہت زیادہ بھائی تے اپنا اپنا تعاون کرو۔ حضرت عثمان رضی اللہ عنہ گھر گئے، پیسیاں دی تھیلی چائی، تھیلی پیسیاں دی بھری ہوئی، درہم تے دنانیر۔ آپ صلی اللہ علیہ وسلم مسجد نبی چ بیٹھے آ کے حضرت عثمان نے آپ دی جھولی وچ سٹ دیتے، اور لفظاً حدیث وچ حضور اکرم صلی اللہ علیہ وسلم انہاں ہنج پلٹے نے، ادو گن کے ہنج ادو بات ہنج پلٹے نے، سونے تے چاندی دے سکے ہوندے ہیں، اے اصالے نوٹ ووٹ کوئی نہیں ہوندے۔ آپ صلی اللہ علیہ وسلم کدے ہدے تے کدے ہدے کریں دن تے آپ دی زبان مقدس تے جملہ فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم قط، ما ذر عثمان
ما عمل بعد اليوم مرتين. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ما ذر عثمان ما عمل بعد اليوم. اے لوگو آج تو بعد عثمان کوئی عمل نہ بھی کرے تو اس نو جنت وچ ونجن تو کوئی نہیں روک سکدا. کوئی کم بھی نہ کرے کوئی عمل بھی عثمان نو ضرر نہیں دے سکدا. اللہ دے پیغمبر دے اتنی اپنے مال نو اس دا وچ لٹا دیتا ہے. پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آکھے تے آپ صلی اللہ علیہ وسلم دی مسجد دی توسیع دا معاملہ آیا. عثمان اپنا مال خرچ کر دیتا ہے. جیش عسرہ دا نمبر آیا ہے آپ نے مال خرچ کر دیتا ہے. بیر روما دا مسئلہ آیا ہے آپ نے مال خرچ کر دیتا ہے. روایات چاندہ ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے گھر وچ کئی دنوں دا فاقہ ہے, کئی دنوں دا فاقہ ہے. نہ آپ نے کچھ کھادا نہ میریاں ماما نے کچھ کھادا ہے. ازواج مطہرات دے کھامن واسطے بھی کچھ نہیں. آپ صلی اللہ علیہ وسلم بھی کئی دنوں دے فاقیاں نال پہ پھر دن. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو کہون کے جا دسا ہے عثمان اللہ دے پیغمبر دے گھر تک کئی دنوں دا فاقہ لگا کھلوتا ہے. حضرت عثمان نے سامان لے آئے تے سامان لے کے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر مبارک کے چائے نے وہ سامان دے کے واپس ٹر گئے. تھوڑی دیر تو بعد نبی اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے. آپ نے ویکھیا پوچھا عائشہ کتھوں آیا ہے. آپ نے فرمایا جی تھوڑی جہی ڈل پیڑے حضرت عثمان آیا ہے تے او اے سامان رکھ کے گئے نے. مسلمانوں حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سامان نو ہاتھ نہیں لایا. اتھائیوں مڑ پے وقت مسجد نبوی وچ تشریف لے گئے. حضرت عائشہ فرمائندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ میں دیکھے آئے آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے ہاتھ چائی کھلوتے تے اپنی زبان مقدس نال فرمائے دیں میرے پالن ہارا میں فرش تے میں عثمان تے راضی ہو گیا تو عرشاں تے راضی تھی ونج. دعاواں پہ کریں دن نبی کریم صلی اللہ علیہ وسلم. روایات چاندہ ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر بیٹھے ہوئے نے تے گھر دے دروازے تے دستک ہوئی ہے. آپ نے بندہ کھلارا ہویا ہے جیڑا اندر آوے اجازت گھن کے آوے. اس بندہ آیا اس آکھیا جی دروازے تے بندہ آیا کھلوتا ہے اجازت فرمایا کون ہے. آکھیا ابو بکر صدیق آئے نے. پڑھو رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے اجازت دیتی ان آئے ان اپنیاں گلاں کیتیاں جڑے کم واسطے تشریف لے آئے ان گلاں کر کے لگ گئے. بات تھوڑی دیر تو بعد بات دروازے تے دستک ہوئی ہے. بات وہ پوچھنا آیا ہے جی بندہ اجازت منگدا ہے کہ کون ہے. آکھے جی حضرت عمر آئے کھلوتے نے. آپ نے فرمایا اجازت آمن دو. حضرت عمر اندر تشریف لے آئے نے. انہاں جڑیاں گلاں باتاں کرنی وہ تشریف لے گئے گلاں کر کے. بات تھوڑی جہی ڈھل گزری بات دروازے تے دستک ہوئی ہے. آکھن لگ پوچھن والے پوچھیا ہے کون ہے. اس دسیا میں فلاں بن فلاں. اس آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کی تھی اللہ دے پیغمبر حضرت عثمان اجازت گھننا چاہتے نے کیا اجازت ہے کہ اندر آ ونجن. حدیث پاک جاندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم جس حال چ بیٹھے ہوئے آپ دی پنڈلی مبارک تو چادر مبارک ہٹی ہوئی آئی. کتھو پنڈلی جیسا اسی کیا دیا جی پنی آ دے نا. ہس تو چادر ہٹی ہوئی آئی. مرد گوڈیاں تو گھن کے تے دھنی تے ناف تک اے ساترے مرد دا کسے حال چ بھی دوئے نو ویکھنا حرام ہے. کیویں
یہ جڑے کوڈی کھیڈتے ہیں تسی ویکھن تو وہدے ہو نا، حرام نے حرام دیکھنا. ایک پٹ جڑا نا پٹ اے مرد دا ستر عورت ہے، حرام ہے دوئے واسطے دیکھنا. آپ صلی اللہ علیہ وسلم دی پنڈلی مبارک تو چادر ہٹی پئی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آپ اس سے حال وچ بیٹھے رہن، پنڈلی تو چادر ہٹی پئی ہے، انہاں گلاں کیتیاں تے لگ گئے. بات حضرت عمر آئے رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی گلاں کیتیاں تے گل بات واپس چلے گئے. آپ دی پنڈلی مبارک تو چادر انجیان ہٹی ہوئی ہے. جدوں اس باغ گیٹ تے کھڑے ہوئے بندے نے آ کے دسیا اللہ دے پیغمبر حضرت عثمان اجازت پہ منگدے نے. آپ صلی اللہ علیہ وسلم نے ادو اجازت دیتی تے ادو اپنی پنڈلی تے چادر مبارک سدھی کر گدی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے نے وہ واپس چلے گئے اپنی گل تے حاجت تے ضرورت پیش کر کے. وہ جدو ٹر گئے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمیندیاں نے میں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو پوچھیا اللہ دے پیغمبر میرا بابا آیا، میرے ابا حضرت صدیق اکبر آئے رضی اللہ تعالیٰ عنہ، تساں اس سے حال وچ بیٹھے رہے ہو. حضرت عمر جیا حریت پسند آیا ہے، تساں اس سے حال وچ بیٹھے رہے ہو، کی وجہ ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے تساں پنڈلی تے چادر کر گدی ہے، کیڑی وجہ ہے؟ میں وجہ تا دس سٹو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ. عائشہ میں اس بندے کو لو حیا نہ کراں جس کو لو آسمان دے فرشتے بھی حیا کریں دن. ایڈے حیا لے اتنے حیا دا چادر تے بھرکا پایا ہویا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نے او جس دن میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک تے بیعت کیتی آئی، میں اپنا ہاتھ جس دن اللہ دے نبی دے ہاتھ وچ دتا آئی اسلام دی بیعت کیتی آئی، اس دن جس دن دا میں ہاتھ دتا ہے اس دن تو لے کے موت تک حضرت عثمان فرمیندے نے بت میں اے ہاتھ اپنی شرمگاہ نو نہیں لایا. ساری زندگی گزر گئی ہے چونکہ اے ہاتھ میں اللہ دے نبی دے ہاتھ وچ دتا ای. ایڈا حیا دار بندہ تا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو حدیبیہ تے آئے پہنچے او عمرہ کرن واسطے آئے. لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون. ایک دن صبح دی نماز پڑھائی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی شریف کے اندر آپ نمازیاں لے پاسے منہ کر کے بیٹھے نے پوچھ دے نے یارو میں دسو کہ کو راتی کوئی خواب آیا ہوئے بیان کرے میں تعبیر دس دے ساں. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین نے فرمایا سن تک کسے نوں کوئی خواب نہیں آیا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بات سنو من خواب آیا تے پیغمبر دا خواب وہی ہوندا. پیغمبر دا خواب اچھا آکھو وہی ہوندا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من خواب آیا ہے میں خواب وچ کے ویکھیا ہے اساں جڑا تا ایتھوں گئے ذوالخلیفہ جس نوں اج کر بیر علی آدے نے اوتھے گئے احرام بدے نے بات اساں تلبیہ پڑھدے پڑھدے مکہ المکرمہ گئے بات اساں کئیاں سر منڈائے نے کئیاں سر کترائے نے اساں بیت اللہ وچ داخل تھیاں. صحابہ
صحابہ سنیا انہاں نوں پتہ ہے کہ اللہ دے نبی دا خواب وہی ہوندا ہے. انہاں دے دل وچ 6 سال گزر گئے بیت اللہ دی جدائی دے. سوکھا کام تو نہیں نا. صحابہ دے دل وچ بیت اللہ دی محبت و تجرات موجزن ہومن لگ پئی, خوشیاں آمن لگ پیاں. ہا بساں بھئی ہن بیت اللہ شریف دیاں زیارتاں کرساں. دعا کرو اللہ وقت بیت اللہ دیاں رونقاں بحال فرما دے وے تے بندشاں کرنے آلیاں نوں اللہ تباہ و برباد کر دے وے. جی آمین آکھو. صحابہ تیار ہو گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی احرام بن گدا ذوالخلیفہ بیر علی تے پہنچ گئے. غسل کر لیا ہے, احرام دیاں چادراں بن گدیاں نے. صحابہ دی زبان تے بھی جملہ ہے, نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس تے بھی جملہ ہے. مسلمانوں ذرا تصور کرو میں بڑے وثوق تے اندر دے یقین نال آکھن لگا وا تلبیہ پڑھن والے بڑی دنیا ہو سی جڑی تلبیہ پڑھ دیے لبیک لبیک دے نعرے لاندی ہے, لیکن اللہ دی قسم مزہ تلبیہ دا اس ویلے آیا ہو سی جدو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی مقدس زبان تے اے آیا ہو سی تے نال صحابہ نے بت میرے پیغمبر دے نال تلبیہ پڑھیا ہو سی لبیک اللہم لبیک لبیک لا. ذرا مزے نال پڑھو یار. لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لکا. ہے جملے جدو اتھے ادا ہوئے ہو سن میں آدھا فرشتے دی ساکت تھی کہ کھلو رہے ہو سن. وہ بھی اپنے کننا لذتا پہچان دے ہو سن کہ زمین تے آمنہ دلال پہ نعرہ مرین دے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. اس جڑا مزہ نہ لا اچھا پڑھو جس جس ساوے اندر نو دل ٹھنڈ پہ ونجے لا شریک لک لبیک. آپ اتھو نکلے نے حدیبیہ جس نو شمسیہ بھی آدھے نے شمیسیہ بھی آدھے نے اس جگہ تے پہنچے نے. بیت اللہ تو تقریباً 6-7 کلومیٹر دے فاصلے تے وے. مکے آلیاں نو پتہ لگ گیا, انہاں آکھیا نہیں آمن دے منا بیت اللہ وچ مذاکرات ہوئے کریں دیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آکھیا حضرت عمر نو یار عمر ونجے انہاں مکے والے نال گل کر کے آیا, میں لڑائی جھگڑے واسطے نہیں جنگ واسطے نہیں آیا, میں بیت اللہ دی زیارت واسطے آیا, عمرہ کرے ساں تے واپس چلا ویساں. انہاں آکھیا نہیں ہو سکدا, او نہیں پہ منے دے. آپ نے فرمایا حضرت عمر نو بنجوا تسی گل کروا. انہاں فرمایا میں لگا تا ویندا پر تہن پتہ ہے جے انہاں گڑبڑ کیتی تے وت ضرب یضرب ضربن تو ہوم نہیں ہومنا نا. اس واسطے بہتری وے کہ اج مکے آلیاں دے کول سفیر بنا کے کیڑی شے پہلا دنیا دا سفیر آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا. او خیال کرائے پوری دنیا وچ گل وے سفیراں دا احترام کیتا ویندا ہے کہ نہیں. سفیر محترم ہوندے نا کسے دے ملک دے ہومن جی. تا اے تا او سفیر ہے جڑا آمنہ دے لال دا سفیر صلی اللہ علیہ وسلم. عثمان منیا گل کریا جی بالکل میں حاضر ہوں. آپ تشریف لے گئے. حضرت دے چچا زاد بھائی نے ابان انہاں پتہ لگا انہاں آکھیا جی میں نے گھر تسی تشریف لے آؤ چاچے دے پتر جے وہ اتنے عرصے تو بعد واپس مکے چاہو. تا حضرت عثمان دی گٹیاں تو چادر اچھی ہے. او بنو امیہ دے قبیلے دے لوگ نے سردار قبیلہ مکے دے اندر وہ آدھے ذرا چادر جھکی کر سرداراں دیاں چادراں تھلے ہوندیاں نے ملکاں دیاں چادراں تھلے گٹیاں تو تھلے دھرکی دیاں پیاں ہوندیاں
نے پتہ لگدا ہے ملو کوڑی آندے پین انہاں گل ہے نا جی او آکھن لگا جھکی کر سبحان اللہ حضرت عثمان رضی اللہ تعالی فرمایا نا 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 تو سرداریاں روندا ودا ہے اس چادر نو جھکا چا کیتا تا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا مردی گٹیاں تو تھلے سلوار ہوے پجامہ ہوے یا چادر ہوے ہاں جی اگر تھلے ہو سی تا ای جگہ جہنم وچ ویسی کتھے ہن ملکائی پسند نے یا جہنم پسند نے جیڑی شبرزی پسند کر کے نے بندہ میں نہ کر سکدا میرے پیغمبر دی سنت دے خلاف ہے انہاں آکھیا تو کلیاں طواف کر گن تیرے پیغمبر نو اجازت کوئی نہیں حضرت عثمان او خدا دی قسم صحابہ ساڈے محسن نے محسن اور محسنہ دا تذکر آوے تا دل دی محبت نال نکلے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا نہیں نہیں میں نہ کریں دا انہاں کہ تو کر گن تیرا نبی نہیں کر سکدا حضرت عثمان نے فرمایا سنو مکے والےو جیڑی عبادت اللہ دے نبی دی رضا تو بغیر ہوئے او عبادت نہیں ہوندی وہ بیت اللہ دا طواف نبی تو بغیر چھوڑی کھلوتا تے میں ختمہ دے چاول نہ چھوڑیں دے پول دا کھانا نہ چھوڑیں دے میت دے گھر دا ٹکر نہ چھوڑیں دے مسلمان کہلانا نہیں کریں دا میرا نبی میرے نال نہیں ہے جب تک نبوت دی رضا نہیں ہونی میں بیت اللہ دا طواف نہیں کرنا انہاں پابند کر لیا ہے 3 دھیاڑے گزر گئے پیچھے خبر پہنچی حضرت عثمان شہید کر دیتے گئے نے رضی اللہ تعالیٰ عنہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو جمع چا کیتا فرمایا میرے یارو میں اتھوں واپس نہیں بننا جدو تک میں عثمان دے خون دا بدلہ نہ لے لیندا آؤ میرے حق تے بیعت کرو حضرت ابو بکر بیعت پہ کریں دن حضرت عمر بیعت پہ کریں دن حضرت علی رضی اللہ تعالی عنہ بیعت پہ کریں دن اشرا مبشرہ بیعت پہ کریں دن انصاری بیعت پہ کریں دن مہاجر بیعت پہ کریں دن او میرے مسلمان بھائیو اللہ دے پیغمبر اے بیعت کرا کے دسنا چاہندے نے میں عثمان دی خاطر علی قربان کر دے سا عثمان دی خاطر ابو بکر قربان کر دے سا عمر قربان کر دے سا پھر خود نبی اکرم صلی اللہ میں جڑی گل سنانا چاہتا ہوں آپ صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ بیعت کر چکے نے آپ نے فرمایا میں دا عثمان تا شہید ہو گیا ہے اگر جیندہ ہو گیا تا بیعت کریا آپ نے فرمایا ھذا ید عثمان او میرے یارو سنو ای ہاتھ عثمان دا ہاتھ ہے ھذا ید عثمان آپ نے اپنا ہاتھ سجا کھبے تے رکھ کے آکھیا جے او بھی ہو گیا تب بیعت کریا لہذا اے ہاتھ عثمان دا ہے میں اس دی پیا بیعت کریم دا انج سمجھو مسلمانوں ادے ای بیعت تھی ہے اس دا ذکر قرآن چ اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اللہ فرما دے من رب ہومن دی قسم نے لوگو رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ جنہ میرے پیغمبر دے ہاتھ او ککر دے درخت ببول دے درخت دے تھلے میرے نبی دے ہاتھ بیعت کیتی ہے اللہ فرمائے دن میں خدا ہوں من دی قسم میں انہاں سارے نال راضی ہوں
میں نہ سارے نال، میں نہ سارے نال کون آدھا پہ ہے جن نال اللہ راضی ہوئے تے کوئی ناراض تھی وے اپنا ہی کچھ برباد کرے سی یا انہاں دا کچھ برباد کرے سی، اپنا ہی برباد کرے سی۔ عرض او میں گل کتھوں چاہیے، حضرت عثمان نے اے ہاتھ جس دن دی بیعت کیتی ہے وقت اپنی شرمگاہ نو نہیں لایا، اللہ دے پیغمبر وقت اپنے ہاتھ نو حضرت عثمان دا ہاتھ قرار دیتا۔ اے ابدے بیعت ہوئی ہے، اللہ نے فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ، تیرے ہاتھ تے جنہ بیعت کیتی ہے در حقیقت نہ رب دے ہاتھ تے بیعت کیتی ہے۔ اللہ دا ہاتھ کیوں جیا اس دی شان دے مطابق ہے، میں تے تساں کیفیت نہ جان دے تے نہ وچ پونا چاہیدا ہے، بس جے جا اس فرمایا ہے ساڈا اس تے ایمان ہے، اس دی حقیقت کیویں ما یلی کو بشانی جڑا اس دی شان دے مطابق ہے۔ اگو اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم، گل ذہن چ رکھا ہے۔ پچھلی آپ نے بیعت کی تھی، صحابہ نے حد بیعت کا 1400 تقریباً بندہ بیعت پہ کریندا، اللہ فرمائے دن ید اللہ فوق ایدیہم، انہاں ہتھاں دے اتے اللہ دا ہاتھ ہے، انہاں ہتھاں تے ایک گل انج بن گئی، تم سمجھاؤں واسطے کرا، ایک گل انج بن گئی تھلے ہاتھ نبی دا وچ ہاتھ صحابہ دے تے اتے ہاتھ اللہ دا۔ ہاں کوئی کڈ سکدا اتھوں کوئی ہاتھ جی، کوئی کڈ سکدا؟ اے مضبوط ہتھاں وچ ہاتھ نے، پتہ نہیں تسی میری گل سمجھو کہ کوئی نہ سمجھے، اے مضبوط ہتھاں وچ ہاتھ نے، انہاں ہتھاں نوں اس چو کوئی نہیں کڈ سکدا، اے کڈن والا خود نکل ویسی پر اے نہیں نکل سکدے۔ ید اللہ فوق ایدیہم، او ہستی ہے جس نے اپنا سب کچھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خاطر قربان کر دیتا ہے، اور وقت حضرت عمر دی شہادت تو بعد مسلمانہ دا تیسرا خلیفہ حضرت سیدنا رضی اللہ تعالی عنہ، اے او صحابی مسلمانوں، او صحابی ہی ساری کائنات ڈھونڈ گنو، ساری کائنات ریسرچ کر گنو، حضرت آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پوریاں امتاں دے اندر، پوریاں امتاں دے اندر اس دے فضیلت تے مقام تے رتبے تے منصب دے نال دا کوئی بندہ پوری کائنات وچ کوئی نہیں۔ تمام نبیاں دے صحابہ دی تاریخ پڑھ لو، اس دے مقام تے مرتبے دا کوئی نہیں۔ اے واحد بندہ ہے دنیا وچ جس بندے دے گھر اللہ دے ایک پیغمبر دیاں دو دھیاں یکے بعد دیگرے نکاح وچ آئیاں ہومن۔ اور بدر دا موقع آیا ہے، ہوئی چلو انشاءاللہ باقی آئندہ اللہ منتے تو ہن عمل دی توفیق عطا فرمائے۔ ایک نکی جی گل سن کے نو جی، انشاءاللہ العزیز کل مغرب دی نماز تو بعد ٹویل والی مسجد وچ انشاءاللہ العزیز ایک بڑا خوبصورت دینی اصلاحی مذہبی پروگرام ہو رہا۔ وہ جڑا اتھے مدرسہ ہے، اس مدرسے وچ بچیاں نے قرآن مجید پڑھیا، اس دی خوشی وچ انشاءاللہ ملک دے عظیم خطیب مفسر قرآن حضرت مولانا احمد جمشید خان صاحب مدظل العالی انشاءاللہ کل مغرب دی نماز تو بعد
ویل والی مسجد انشاءاللہ اسی پوری کوشش ہو سی کہ مغرب تو متصل بعد انہوں دا بیان شروع تھی ونجے تساں سارے بھائیوں نو دعوت دیتی ویندی می ہویا یا جھڑ ہویا یا جکھڑ ہویا تسی نہ آسو نا آسو انشاءاللہ تے 4 تاریخ انشاءاللہ 4 اگست لیٹی شہر دی ڈھوک یفرال ہے اتھے علامہ عصمت اللہ خان صاحب ملتانی انشاءاللہ عشاء دی نماز تو بعد انہاں دا بیان ہو سی اس وچ بھی سارے بھائیاں نو شرکت دی دعوت دیتی ویندی